نی کی ویکھن نی ایدھر؟ کدوں دی توں ویکھی جانی آ۔ نوری، کچھ نئیں ویکھ رہی۔ ایتھے نا جیہدے میں پیار کرنی آں، اوہ رہندا اے تے اوہنوں ویکھن ڈئی آں۔ کون اے بھلا؟ میں وی ویکھاں ذرا۔ تے ویکھ لا، کی اوہنوں۔ نئیں تے توں آ پاگل جیہے نال ویاہ کرانا؟ نئیں، پاگل نئیں، پاگل صحیح ہیگا، پاگل نئیں اوہ۔ اوہنوں میں آپے علاج کرا لاں گی، ٹھیک اے نا؟ مینوں اوہدے نال پیار اے۔ تے توں اوہدے وچ ویکھیا کی اے؟ ویکھیا کی اے؟ پاگل انسان نئیں ہوندے؟ نئیں، انسان تے ہوندے نیں، تے پر چنگا جیہا تے منڈا لبھ اپنے واسطے توں۔ اوہ صحیح، اوہنوں میں آپے علاج کرا لاں گی۔ اج کل دنیا تے ہر چیز دا علاج اے، میں آپے اوہدا علاج کرا کے اوہنوں صحیح کرا لاں گی، ٹھیک اے نا؟ اج جو مرضی نوری ہو جے، اج میں اپنے گھر دیاں نال جا کے اپنے پیو نال گل کرنی ای کرنی اے کہ میں ایسے نال شادی کرنی اے۔ پاگلاں دا کی علاج نئیں ہوندا دنیا تے؟ ہو جائے گا علاج۔ کراندی رہو، توں ای پاگل نال کرانی اے، اسیں کرانی تھوڑی۔ میں کرانی کرانی، جو مرضی ہوئے، میں تے کرانی کرانی ایہدے نال، ٹھیک اے نا؟ کرا جا۔ آ چلیے۔ او چھبو پتر، کی کرن ڈیا؟ او سویر دا توں آیا ہویا، میں تینوں لبھ لبھ کے، لبھ لبھ کے مینٹل ہو گیا۔ اوئے، ایہہ کی حرکتاں گندیاں کرن ڈیا؟ ہائے ہائے، یا اللہ، کدوں ایہنوں عقل آئے گی اے میرے منڈے نوں؟ او چل چلیے۔ ہائے ہائے، اوئے ایہہ پٹھے کون کھاندا اے بدتمیزا؟ اوئے ہائے یار، یا اللہ پاک، ایہہ منڈا میرا، میرا ٹھیک ہو جاوے یا اللہ، جوان اولاد میری۔ پاپا۔ او چل گھر چلیے، آ جا۔ اوئے ہوئے۔ او پاگلاں والیاں حرکتاں کرن، او یار نا۔ اوئے چھبو۔ ایہہ ویکھ یار، کی کیتا یار توں۔ کدوں سی تاں میں تینوں سنبھالاں گا۔ ابا، کتھے چلا ایں؟ پتر، میں رکشہ چلاؤن چلا، ہور کتھے جانا میں؟ رکشہ چلان چلا تے میری گل سن کے جا۔ ہاں، دس کی آہنی؟ گل میں تیرے نال اج کرنی اے، اگے وی تینوں میں کہیا سی، توں مندا نئیں ہیگا۔ اچھا۔ اوہ جیہڑا چھبو اے نا پاگل، آہو۔ میں اوہدے نال شادی کرنی، ہور میں کتے نئیں کرنی۔ پتر، دنیا تے بندے مر گئے نیں، کڑی، بندے ختم ہو گئے نیں، توں ضرور پاگل نال شادی کرنی اے۔ اوئے ابا، بندے جو مرضی اے، لیکن میرا اوہدے نال پیار، میں اوہدے نال پیار کرنا، میں اوہدے نال کرنی، میں ہور کسے نال کیوں کراں گی؟ میں ایہنوں صحیح کرا لاں گی۔ صحیح کیویں کروا لیں گی توں؟ جیہڑا ہویا ای پاگل، اوہنے کیویں صحیح ہونا اے؟ دنیا تے بڑے علاج نیں، ڈاکٹر ایسے ایسے نیں نا، ڈاکٹر علاج کر دیندے نیں، بندے پاگل وی صحیح ہو جاندے نیں، اوہ وی انسان ای ہوندے نیں۔ کوئی جانور نئیں ہوندے۔ چلو جے تیری مرضی ایویں ای اے تے توں اوہدے نال، پاگل نال ای کرنا تے میں تیرا کر دینا، باقی میں فیر تینوں ملنا ملنا کوئی نئیں۔ تیرا اوہ پاگل جانے۔ ابا، غلط گل کر رہیا کہ ملنا کنیا، کہ مینوں دھمکی لا رہیا؟ اوہ دھمکی لاؤنی تے فیر ہور توں پاگل، توں بندے نال کرن ڈئی ایں شادی، تینوں ہور دنیا دے بندے مر گئے؟ میں تینوں سوہنا بندہ لے کے دیاں گا۔ بس میں اوہدے نال کرنی بس۔ چلو تیری مرضی۔ مینوں روزی روٹی دے متھے لگن دے جا، میں ہن چلیا کم تے، تے میں کوئی روزی روٹی کما کے لیاواں تے فیر میں آ کے تے تیرے بارے سوچنا۔ تے جا ابا، میں تینوں کیہڑا منع کر رہی، جا۔ چاچا، میں وی ایہنوں بڑا سمجھایا وا کہ توں نہ پاگل نال ویاہ کراویں۔ ایہہ پاگل دے نال پاگل ہو گئی اے۔ ایہہ نئیں سمجھ آ نئیں ایہدی سمجھ آ رہیا۔ باقی ٹھیک اے، میں ہن چلیا، روزی روٹی دے متھے لگنا تے فیر میں۔ او یار چھبو، او صحیح ہو جا یار، توں تے مینوں وی نال نال نا دکھی کیتا ہویا۔ او یار، نہ انج کریا کر، بہہ جا ایتھے آرام نال۔ کی ہویا؟ کیوں جھڑکن ڈیا؟ لے جھڑکنا کی اے نا، سویر دا تینوں جی کدی اودھر جا، کھرلی چ جا، چٹالا کھا، پٹھے کھاندا ای اے۔ توں میرے پت نوں جھڑکیا کر، میں کتوں ویکھ کے کوئی پچھ گچھ کے تے اوہدا میں ویاہ کر داں گی نا، صحیح ہو جائے گا۔ لے۔ توں کچھ اگے اوہو جیہا، کچھ توں جھڑک جھڑک کے اوہنوں ایہو جیہا کیتا وا۔ او ویاہ کر دیں گی؟ مینوں تے لگدا ای اے جی توں وی اونج ای ہو گئی اوہدے نال جی۔ نہ کریا کر انج۔ تے پاگل۔ اوئے ایہنوں کنے دینی اے بڈھی؟ دس تے سہی۔ میرا پت سوہنا اے۔ دے دین گے بڈھی، دینی کیوں نئیں کسے نے؟ لے تے سوہنے نوں نئیں ویکھنا، اوہ وے حرکتاں اوہدیاں۔ کوئی نئیں، ہٹ جائے گا۔ لے۔ فیر کی ہویا؟ بڈھی لے کے آنی اوہدے واسطے۔ ہاں۔ تیری عقل ہیگی کہ نئیں؟ میری عقل ای اے، تسی بالکل میرے پت نوں جھڑکیا نہ کرو، تہاڈی مہربانی۔ تہاڈیاں جھڑکاں کھا کھا کے نا اوہ ساری دیہاڑی گھروں باہر رہندا وا۔ جھڑکیا نہ کرو، ویاہ وی اوہدا نا، اوہنوں کہیں اوہ ویکھ لے، صحیح ہیگا اوہ۔ نئیں، میں تے کرنا اپنے پت دا۔ کسے دی دھی لیا کے خراب کرنی او۔ نئیں ہوندی خراب، میں رکھنی آ نا نونہہ، او ویکھ حرکتاں اوہدیاں۔ میں جنج او میں ماراں تیرے۔ جنج میں اپنا پت لاڈ ویاہ کرنا ایتھے ایہدا۔ بھائی ہن ایہہ کہ جو ہوندا وے تیرے کول نا، جے توں بھائی اوہو ای کر۔ آہو۔ ہاں، مینوں نہیں توں کہنا۔ کر دینا، جاؤ، نہیں میں تہانوں کچھ نہیں آہندی۔ نہیں چھبو، پیو دے آکھے لگیا کر، اچھا؟ اوہنے تیرا ویاہ نہیں ہون دینا۔ اماں۔ تے میں ہن کوئی ویکھاں، کوئی گھر کوئی چنگا ماڑا ویکھ کے تے تیرا ویاہ کراں تے توں صحیح ہو جا۔ ٹھیک اے اماں، ٹھیک اے اماں جی۔ ایہہ ابا اوہناں دا گھر اے۔ کیہڑا؟ ایہہ والا۔ ایہہ ویکھ، میں تے کدی اوہناں دا گھر ویکھیا ای نہیں۔ باقی توں اج وکھا رہی ایں مینوں۔ آ جاؤ، آ جاؤ ابا، آ جاؤ۔ اماں۔ ہاں۔ اماں، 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 اماں۔ بہتیاں کملیاں نہ ماریں۔ تے تیرا پیو ویہلا کم لگ گیا کرن دے، بولوں گا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے؟ ٹھیک ہو؟ ٹھیک۔ اماں، اماں، اماں۔ کون اے؟ ایہہ منڈا؟ ہاں جی، ایہو ای ابا۔ ایہنوں توں پسند کرنی اے؟ ہاں جی۔ چلو ٹھیک اے، کوئی گل نہیں، جے تیری پسند اے تے سانوں کوئی اعتراض نہیں۔ ہاں، کر دینے، کر دینے تیرا۔ ٹھیک اے۔ ککی۔ ہاں جی۔ گھر آنا ذرا، پروہنے آئے آ۔ پروہنے کتھوں آ گئے نیں؟ آئیو، بعد چ کر لینا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال اے بھائی؟ ہاں جی۔ ٹھیک ہو؟ کی حال؟ ٹھیک ہو؟ یار بھائی، میں بچی دا رشتہ کرنا اے۔ اچھا۔ ہاں۔ کڑی آہندی اے کہ میں ایسے بچے نال شادی کراؤنی اے، تے میں آہنا بئی چلو کوئی گل نہیں، جے میری دھی دی پسند اے تے کوئی گل نہیں۔ ویکھ رہیا توں منڈے دے حالات؟ ویکھ رہیا میں، میں سب کچھ ویکھ رہیا۔ تے میں بعدوں توں ایہہ ویکھ لے، بعدوں توں ایہہ نہیں کہنا ایہہ کہ بئی کی ہویا۔ یار، ایہہ بھاویں کملا اے تے بھاویں شدائی اے تے بھاویں جو وی اے، میری دھی پسند کردی ایہنوں، باقی ٹھیک اے، مینوں وی آمین۔ اوہناں نوں منظور اے نا؟ مینوں منظور اے۔ اپنے پت دیاں بختوئیاں کری جا۔ ہاں۔ چلو، اب اللہ میاں نے اوہنوں گھر ای دے دتا، فیر کی ہویا؟ او نوشی، میں تے نہیں ایگری ہیگا کسے دی دھی دی زندگی اجاڑن۔ ایداں نہ کہیا کرو۔ جو توں کرنا نا، تینوں جے آپ ای کردی رہ۔ چل میں کر لاں گی، ہو جائے گا صحیح میرا پت، فیر توں ای کہیا کرنا وا کہ میرے پتر ورگا دنیا دا پتر ای کوئی نہیں اے۔ ہاں بئی سیما، ہن ویکھ لا۔ ابا، جو کچھ وی ٹھیک اے، میں تہانوں کہیا نا، میں کرنا، تسی تھوڑی کرنا۔ چلو ٹھیک ہو گیا، توں زندگی توں گزارنی اے۔ میں ای گزاراں گی۔ ہاں جی، سانوں ایہدے تے کوئی اعتراض نہیں جی، اگر توں اوہدے نال پاگل نال زندگی کڈھ سکنی اے، ہاں جی، تے فیر سانوں کوئی اعتراض۔ ابا، اس پاکستان چ ہر چیز دا علاج اے۔ اچھا۔ ادھر ویکھ، میری گل سن۔ چلو کوئی گل نہیں، جے توں کروا لیں گی علاج تے ٹھیک اے، ویکھ لے کی پیا کردا۔ ادھر میری گل سن۔ ہاں جی، بولو۔ ہن اج توں ویکھ لیا میرا پتر جس طرح دا وی ہیگا اے۔ ہاں جی۔ کل نوں کوئی تینوں اعتراض ہووے یا توں سانوں آکھیں، ساڈا پتر تے ہیگا، سانوں تے بھائی چن ورگا وا۔ جی جی، مینوں کوئی اعتراض نہیں اے۔ ہاں، چلو فیر نہیں اعتراض تے چلو کرو بسم اللہ۔ ہن ایہہ تسی ایسی سادگی دے وچ شادی کرنی اے۔ ٹھیک۔ تے تسی اپنا دو چار جی لے کے تے تسی آ جاؤ تے اسی بھائی کڑی ٹور دینے آں، ٹھیک اے؟ ٹھیک اے ویرے، ایہہ کہ اسی اتوار دا دن ای رکھ لینے آں۔ اتوار دا رکھ لو۔ تے نکاح پڑھاواں گے تے اسی اپنی بچی گھر لے آواں گے۔ بس ٹھیک ہو گیا۔ ہاں، اگوں جو کچھ وی اے، ٹھیک اے۔ اللہ دی سپرد، اللہ دی سپرد۔ جو وی اے، اللہ نے کرنا بس۔ چلو ٹھیک۔ ہاں۔ اماں، اماں، اماں۔ نہ کر۔ اماں، اماں۔ چلا ابا۔ اک منٹ ابا، رکے نا۔ ہن کی ہویا اے؟ ہاں، دس۔ آپی، آہ تینوں پسند ہیگا منڈا؟ سوچ لیا توں؟ مینوں پسند تے میں کہہ رہی آں، کس طرح بند تینوں لے کے آئی آں۔ ٹھیک اے، ایہنوں خصماں نوں کھان دے، جو کردی اے کرن دے۔ ٹھیک اے، جے ایہنوں منظور اے تے سانوں وی منظور اے۔ اے پتر، اسی تے تیری مرضی پوری کر دتی اے۔ تے جیویں ہن تیرے نصیب نیں، اوہ تینوں اللہ دی ذات پاک تینوں اللہ گھر دے بھاگ لاوے تے تینوں رب بہتا دیوے تے تینوں رب سکھ دیوے تے سکون دیوے۔ ابا، اوہ آ گئے نیں۔ آ گئے نیں؟ ہاں جی۔ کوئی نہیں، آؤن دیو، آؤنا ای اوہناں۔ تیرا ویاہ ہو گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، وعلیکم السلام۔ ہاں جی، کی حال اے؟ ٹھیک ہو؟ شکر اے اللہ دا، کرم مالک دے بھائی۔ ہور بھائی، ٹھیک ہو؟ اللہ شکر۔ ہاں جی۔ نہ انج کر۔ ہاں جی۔ نکاح ہو گیا وے تے ہن انج کرو، اجازت دیو سانوں۔ ٹھیک اے جی، اسی کرنے رخصت۔ ہاں جی۔ چلو۔ ٹھیک ہو گیا۔ ہن نہیں شیطانیاں کر، ہن تیرا ویاہ ہو گیا تے ویکھ۔ لے ہن بچیا، اللہ تینوں گھر دے بھاگ لاوے تے تینوں تندرستی دیوے رب، ہیں؟ کوئی مسئلہ نہیں۔ ایہہ ہن کوئی مسئلہ نہیں۔ ٹھیک ہے، دھی اے ساڈی۔ جے میری ہے تے تیری وی۔ تیری وی دھی۔ دھیاں وانگر ہی ہوئے گی۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ ٹینشن نہیں کوئی ہوئے گی۔ چلو بھائی، ہن کرو۔ چلو ٹھیک ہے بھائی، آ جاؤ بھائی۔ چلو، اٹھاؤ ایہناں نوں۔ چلو، چلو۔ چلو، چلو۔ پھڑ لئی ایہدی بانہہ۔ تینوں کہیا نا، اوئے شمبو۔ صحیح ہو جا۔ ہن تیرا ویاہ ہو گیا۔ گل سن میری، ہن توں اونج دا نہیں ہیگا اگے ورگا۔ تے نا ویاہ ہو گیا تیرا۔ بڈھی تیری لے آیا۔ تے ہن انج کر، انج کر، صحیح ہو جا بس۔ ہاں، سدھر جا ہن۔ آہو، ہن ایہہ لے پھڑ۔ تے ایہہ لے۔ لاما نہ۔ صحیح ہو جا ہن توں۔ ہاں۔ چل اپنے